اللہ دی حمد و ثنا تو بعد روح لامحدود سید الانبیاء حبیب کبریا تاجدار عرب و عجم تاجدار کون و مقام سیاح لامکان سرور قلب و سینہ جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دی ذات والا برکات تے پیش کرنے کے بعد عزیزان گرامی القدر ماہ ربیع الثانی شریف دا مہینہ جس دی مناسبت محبوب سبحانی قطب ربانی قندیل نورانی شہباز لامکانی حضور سیدی و سندی و مرشدی و مولائی حضرت سیدنا عبد القادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ دی نال نسبت اس مہینے نو بری 11ویں شریف والا مہینہ بھی کیا جاندہ ہے، ربیع الاخر بھی آکھیا جاندہ ہے، ربیع الثانی بھی آکھیا جاندہ ہے۔ کیونکہ اس کی نسبت پیران پیر حضرت عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہوئی۔ آپ دی بارگاہ دے اندر کچھ نظرانہ عقیدت پیش کرن دی کوشش کرانگا۔ دعا گو ہوں اللہ تعالیٰ اپنے حبیب کریم علیہ السلام دے نالین شریفین دا صدقہ حقین دی توفیق عطا فرمائے۔ واجب الاحترام قرآن مجید فرقان حمیدی آیہ کریمہ پڑھنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العالمین نے اس دے اندر بہت ہی عمدہ گفتگو فرمائی۔ خالق ذوالجلال نے ارشاد فرمایا یا ایہا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والو اللہ کو ڈرو، وابتغوا الیہ الوسیلہ، او دے ول آن واسطے کوئی وسیلہ تلاش کرو، راستہ تلاش کرو، وجاہدوا فی سبیلہ، پھر او دی راہ دے اندر جہاد کرو، اس واسطے کہ لعلکم تفلحون، تاکہ تسی فلاح پا جاؤ، کامیاب ہو جاؤ۔ ہر بندہ اج دے دور دے اندر سمجھدا ہے میں کامیابی زندگی گزار رہا ہوں، میری زندگی بہت ہی اعلیٰ زندگی ہے۔ گڈیاں تے کاراں والا مالک بھی سمجھدا پیا ہے کہ میں بہت ہی کامیابی دی زندگی گزار رہا ہوں۔ کوئی غریب ہے وہ بھی سمجھدا ہے میں بہت ہی اعلیٰ و عرفہ زندگی گزار رہا ہوں۔ مگر یاد رکھیے گا کہ اللہ تعالیٰ نے جنہ لوگاں دا ذکر فرمایا، جنہ دی زندگی نو کامیاب زندگی فرمایا، فرمایا یا ایہا الذین آمنوا، اے ایمان والے ہو۔ مفسرین کرام فرماندے نے کہ پہلیاں امتاں دے اندر اللہ نے ایک خطاب نبیاں نو ارشاد فرمایا کہ یا ایہا الذین آمنوا، اے نبی ہو، ایمان والے ہو۔ فرماندے نے کہ اے تے دنیا دا ہے نا، قرآن مجید فرقان حمید دے اندر اللہ نے اپنے محبوب دے صدقے مصطفیٰ دی امت نو 88 مرتبہ اللہ نے ایمان والا کہہ کے قرآن اندر ذکر فرمایا ہے۔ قیامت دے دہارے جدو نفسا نفسی دا عالم ہوئے گا، اس وقت بھی جدو اللہ فرمائے گا آدم علیہ السلام دی امت آؤ حساب دیو، تے نوح علیہ السلام دی امت آؤ حساب دیو، ادریس علیہ السلام دی امت آؤ حساب دیو، داؤد علیہ السلام دی امت آؤ حساب دیو۔ مفسرین کرام فرماندے نے قیامت دے دہارے بھی تیری تے میری شان اے ہی ہونی ہے
کہ اللہ نے فرمانا یا اولیائی، اے میرے یارو آؤ حساب دیو۔ خود ہی ایمانداری نال دسو بھئی جیڑا ہووے ہی یار او دے کول حساب کادے کیتے جاندے نے، کادے حساب اسی دینے نے؟ جیڑا ہووے ہی رب دا یار، اللہ فرمایا اے ایمان والیو، اے میرے یارو، اتقوا اللہ، اللہ کو نو ڈرو۔ یا اللہ تیرے کو ڈر جاواں گے کی کران گے، کی انعام ملے گا؟ تو خالق کائنات نے ایدہ ذکر قرآن اندر ارشاد فرمایا جدو میرے کو لو ڈر جاؤ گے پھر تو انو متقی بنا دیواں گا، نیک بنا دیواں گا، پرہیزگار بنا دیواں گا۔ عرض کی تھی یا اللہ تیری عبادت تیرے واسطے کرنے ہیں، روزہ تیرے واسطے رکھنے ہیں، زکوٰۃ تیرے واسطے دینے ہیں، عبادت تیرے واسطے کرنے ہیں۔ اللہ فرمایا جے تو میرے واسطے کرنا ہے تو میں بھی تینوں خالی نہیں رکھ دا، میں بھی تینوں اپنے نیک بندیاں دے اندر شمار کر لینا مام۔ یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ عبادت فرمایا کر تاکہ تینوں میں متقی بناواں۔ یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ روزہ رکھ تاکہ میں تینوں متقی بناواں، نیک بناواں، اپنے کولوں ڈرن والا بناواں، میری عبادت کر۔ عرض کی تھی یا اللہ تیری عبادت کران گے تے جنت پکی؟ اللہ فرمایا نہیں، ہے بھی جنت نہیں۔ وَابْتَغُوا إِلَيْهِ الْوَسِيلَةَ، میرے والآن واسطے راستہ تلاش کر۔ گرامی قدر حضرات ذرا غور کرو کہ بھئی اللہ دی والآن واسطے راستہ کیے۔ میں ادھروں لاہور دی کسی جگہ دے جانا ہوئے تھے، میں کہاں بھئی میں نو راستے دا نہیں پتا، تے جنوں پتا ہوئے گا او کہے گا کری صاحب میں نو پتا آؤ میں تو انہوں او راستے تے لے چلا، جس راستے دا میں نو پتا لاہور جان واسطے۔ میں کہاں گا بھئی میں لکھ وار کہاں گا میں نو راستے دا نہیں پتا، راستے دا نہیں پتا۔ اللہ فرمایا غور کر بندے آپ، تم میرے وال آنا ہے تینوں راستے دا کوئی نہیں پتا، او دے نال تینوں میرے کول آنا پینا ہے جنوں راستے دا پتا ہے۔ کسے نیک بندے دے نال آ جا، متقی دے نال آ جا، پرہیزگار دے نال آ جا، انہوں میرے راستے دا پتا ہے۔ پھر اللہ فرمایا فَفِرُّوا إِلَى اللَّهِ، میرے وال دورو، آؤ میرے وال، بجو میرے وال۔ عرض کی تھی یا اللہ کتھے رہنا، تیرا مکان کوئی نہیں، تیری جہت کوئی نہیں، تو بیٹھن تو پا کے، اٹھن تو پا کے، کھڑے ہون تو پا کے، مسجدہ دے اندر تیرے ڈیرے بسیرے کوئی نہیں، آسمانہ تے تو نہیں رہندا۔ یا اللہ تینوں تلاش کرنا ہوئے تے کتھے کریے، تیرا حکم ہے میرے وال آؤ، میرے وال دورو، تو رہنا کتھے میں؟ اللہ فرمایا لَأَقْعُدَنَّ لَهُمْ صِرَاطَكَ الْمُسْتَقِيمَ۔ فرمایا میرے وال آنا ہی تے ذرا خیال نہ آمی، شیطان کتا راستے دے اندر بیٹھا ہوئے ہی۔ بندے نے جانا ہوئے کسے چودھری صاحب دے مکان دے اندر تے راستے دے اندر دیکھے کتا بیٹھا ہے اور ڈر جاندہ ہے، کھڑا ہو جاندہ ہے تے آواز دیندہ ہے بھئی کوئی آئے مینوں لے کے جائے۔ اللہ فرمایا جے میرے تک آنا ہی راستے دے اندر شیطان کتا بیٹھا ہویا ہی، اے دے کول بچنا ہی تے میرے او دے نال آ جی دے کول ایک کتا ڈر دائے۔ عرض کی تھی یا اللہ ایک کتا کی دے کول ڈر دائے؟ فرمایا میرے غوث جلی دے نال میرے کول آ جا، پیر فرید دے نال میرے کول آ جا، داتا علی حجویری دے نال میرے کول آ جا۔ فرمایا اونج میرے کول آنا چاہویں تینوں پتہ کو نہیں لگنا رب کتھے رہندا ہے، نہ کعبے رہندا ہے، نہ مسجد سے رہندا ہے، نہ مدرسے رہندا ہے۔ رب تے ہر مسلمان ایمان والے دے دل دے اندر رہندا ہے، پر کسے نوں پتہ لگدا ہی نہیں، انہوں پتہ لانا ہوئے۔
فرمایا میرے نیکا کل آنا پوے گا، وسیلہ تلاش کر میرے وال آن واسطے۔ عزیزہ نے گرامی القدر قرآن پاک دا مطالعہ کر کے دیکھو، حضرت عیسیٰ علیہ السلام نے اعلان نبوت فرمایا تھے، آپ دے ہندے ہم دقیانوس بادشاہ انہیں اعلان کر دیتا بھئی جیرا عیسیٰ علیہ السلام دا کلمہ پڑھے گا انہوں قتل کر دیا گا۔ بے شمار انہیں لوگاں نو قتل کرایا، مگر 6 نوجوان اللہ اللہ کرن والے عیسیٰ علیہ السلام دا کلمہ پڑھیا تے دل دے اندر خیال آیا کہ بھئی ہون تے بادشاہ دقیانوس نو پتہ چل جائے گا، بادشاہ سانو قتل کر دے گا۔ تے بادشاہ دے کول بچن واسے انہوں نے ایک غار انتخاب کیتا کہ اتھے جا کے ڈیرے لگا لئیے۔ تے مفسرین کرام فرماندے نے جدو او 6 نوجوان چلے نا تے راستے دے اندر ایک کتا بیٹھا سی، او بھی نال ٹوڑ پہ آ۔ تے او نوجوانہ نے کیا بھئی تو ساڑھے نال کدھر چلے آ، تو کتا ذات دا، تو بونکے گا شور کرے گا، بادشاہ نو پتہ چلے گا، فوجاں بھیج کے سانو قتل کرا دوے گا، تو ایتھے رہے تے کتے دا جواب سنو۔ کتا کہنے لگا بھئی میں کتا تے ہیں پر اللہ والیاں نو نہیں بونک دا، کتا میں ضرور ہاں پر اللہ والیاں نو نہیں بونک دا، جیرا اللہ والیاں نو بونکے تے پھر کبھے میں رب تک چلا جاواں گا، اے او دی بولے سوچ اے او دی غلط ہے۔ اللہ فرمایا میرے تک آن واسطے وسیلہ تلاش کر، میرے تک آن واسطے راستہ تلاش کر۔ عزیزہ نے گرامی القدر او کتا نال چلیا، اللہ والے جا کے غار دے اندر لیٹ گئے۔ قرآن کہندہ ہے کہ 309 سال ستے، حکومتاں آئیاں حکومتاں گزر گئیاں، اللہ والے ستن تے غار دے موڑے دے اگے کتا بیٹھ گیا تے اپنے بازو پھیلا دیتے تے اللہ نے ایدہ ذکر کتے دا قرآن اندر ارشاد فرمایا ہے۔ پرا ہون میں قرآن بھئی جے بلندی نال سبحان اللہ بولو تے اللہ خالق کائنات نے ارشاد فرمایا وَتَحْسَبُهُمْ أَيْقَظًا وَهُمْ رُقُودٌ، فرمایا وَتَحْسَبُهُمْ وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَسِيدِ، فرمایا او کتا ایک اللہ والیاں دے نال جڑ گیا، اللہ والیاں دی بے ادبی نہیں کیتی، اپنے قدم پھیلا دیتے، اپنے ہاتھ پھیلا دیتے۔ فرمایا جدو بھی اللہ والیاں دے کول آنا ہوئے انہاں دے نال غرور دے نال تکبر دے نال نہیں بلکہ عاجزی دے نال آئی، عرض کی دی یا اللہ میں تے تینوں تلاش کرنا ہے، میں نمازاں پڑھنا وا تینوں تلاش کرن واسے، روزے رکھنا وا تینوں تلاش کرن واسے، میں عبادتہ تیرے آستہ کرنا وا یا اللہ تینوں تلاش کرن واسے۔ عرض کی دی مالکہ تو کہنا ہے میرے نیکاں دے کول آ جا، وسیلہ تلاش کر لے۔ اللہ فرمایا قیامت دے ہارے او کتا کہے گا میں اینا نیکاں دے نالا، فرمایا او کتے دا مان کیے وَقَلْبُهُمْ اونا دا کتا، فرمایا بندے آ تیرا مولی کوئی نہیں، تو اونا دے نال لگ جا جنہاں نو میں اپنا بنا لیا۔ اونا دے نال آ جا جنہاں نو میں اپنا بنا لیا ہے، اونا دے اندروں جنہاں نو اللہ نے اپنا بنا لیا۔ حضرت محبوب سبحانی حضرت شیخ عبدالقادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ، انہاں نو اللہ نے اپنا بنایا۔ صرف جمعہ سن کے ہی چلے جانا مقصد نہیں، ہر گل دے اندر ایک انتخاب ہے۔ غور کرو یہ الفاظاں وال، صرف جمعہ سن کے چلے جانا مقصد نہیں، غور کرو اسی اللہ والیاں دے نال کیوں ماں ایک کتا لگ جاوے ولیاں دے نال تے او دی بخشش ہو جاندی ہے، تے جیرا انسان ولیاں دے نال لگ جائے
انہاں دی کیوں نہیں بخشش ممکن ہوئے گی؟ عزیزہ نے گرامی القدر ذرا غور کرو، حضرت محبوب سبحانی عبد القادر جیلانی الحسانی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ دے والد گرامی، موضوع ہی پچھلے سال والا مگر انداز اج ہور ہوئے گا۔ اب دے والد گرامی چلے، بھوک لگ گئی، دریا دے کنارے تے ایک سیب رڑدا ہویا آ رہے ہے، تے سیب اٹھایا تے کھا لیا۔ روایات دے اندر آندہ ہے کہ آپ دا نامی اس میں گرامی حضرت ابو موسیٰ صالح جنگی دوست رحمت اللہ تعالیٰ علیہ، آپ روزے دی حالت دے اندر سن تے افطاری دا وقت سی تے دل کیتا کہ میں روزہ افطار کرنا کدے نال کرام، تے سیب رڑدا ہویا آ رہا تے آپ نے او سیب اٹھایا تے ادھا کھا لیا۔ شریعت دا مسئلہ ہے اگر بندے دی جان بچ دی ہوئے تے کوئی چیز کھا لوے، اٹھا کے کھا لوے تے او دے تے جرم عاہد نہیں، مگر تقوی اللہ کو لو ڈرنا ایک کہندہ ہے کہ بھئی ادھا سیب بھی کھادا ہے تے کیوں کھادا مالک دی اجازت و بغیر؟ کدی اسی اپنی زندگی انہاں دی زندگی دیکھیے، اج ہر بندہ پریشان ہے میری اولاد میری فرما بردار نہیں، میرے گھر والے میری نہیں ماندے۔ غور کر اپنا رزق کس طرح تو تلاش کر رہے ہیں، کاروبار دے اندر جھوٹ بول کے، اولاد دے نال غلط باتاں کر کے، سودا حلال ہے پر جھوٹ بول کے حرام کر کے کھا لینا تے اپنی اولاد نو کھلانا، کیویں اولاد فرما بردار بنے گی؟ یاد رکھیے گا کہ اے سوٹ بندہ 10 درہم دا لے لوے، کریم آقا علیہ السلام نے فرمایا ایک درہم ہی وچ حرام دا کھوٹا سکہ ہوئے، کریم آقا علیہ السلام نے فرمایا او بندہ سوٹ پا کے نماز پڑھے او دی نماز قبول نہیں ہوندی۔ عبادت اللہ دی کیتی ہے، بندہ بھی پریشان ہے کہ میں نماز پڑھنا اللہ دی، رزق کمانا پر میری اولاد میری کیوں نہیں مان دی؟ کریم آقا علیہ السلام نے فرمایا ایک درہم ہی ویچ 10 درہمہ چو ایک درہم ہی کھوٹا ہو جاوے، حرام ہو جاوے، اللہ او دی عبادت نماز قبول نہیں کردہ، جسم دے اتے جرا لباس ہے او ایک درہم ہی حرام ہوئے۔ بندہ صدقہ خیرات کرن والا ہوئے، 1 روپیہ بھی ویچ حرام ہو جاوے، کریم آقا علیہ السلام نے فرمایا اللہ او دا مال بھی ضائع کر دیندہ، قبول نہیں کردہ۔ بندہ تے پریشان ہونا ہی ہونا کہ بھئی میں اللہ دی راہ سے سخاوت بھی کرنا، میں عبادت بھی کرنا، میں کاروبار بھی کرنا، میری اولاد پھر نہیں میری گل مندی۔ اس طرح اولاد فرما بردار نہیں ہوندی۔ رزق حلال اللہ نے نبیاں نو بھی تاکید فرمایا رزق حلال تلاش کرو۔ اللہ نے فرمایا یا ایھا الرسول کلوا من الطیبات واعملوا صالحا، تیرے میرے واسطے رب کائنات نے فرمایا یا ایھا الذین آمنوا کلوا من طیبات ما رزقناکم، فرمایا ایمان والیو رزق حلال تلاش کرو جو اسا تانوں رزق دیتا۔ عرض کی تھی یا اللہ میں صبح تو لے کے شام تک رزق دی تلاش دے اندر آؤ، اللہ فرمایا جھوٹ بول کے تو کما لویں، ہیرا پھیری کر کے تو کما لویں، فرمایا دھوکے بازی تے چغلی کر کے تو کما لویں، پھر تو کمیں میری پوری نہیں پہندی، فرمایا اس طرح پوریاں نہیں پہندیاں، فرمایا رزق حلال دے اندر ایک لمحہ بھی تو گزار دے او بھی تیرا عبادت دے اندر لکھیا جاوے گا۔ عرض کی تھی یا اللہ میں رزق حلال تلاش کرن واسطے نکلنا ہوا، اللہ فرمایا جدو تو نیت رزق حلال دی کرنا ہے رب فرشتیاں دی ڈیوٹی لا دیندہ ہے، فرشتے ہوئے بندہ میرے واسطے نکلیا ہے رزق دی تسا ذمہ داری پوری کرنی، رزق دا تسا پورا کرنا کیونکہ انہیں میرے واسطے رزق حلال واسطے، مگر ساڑھی سوچ اے ہو جی۔ حضرت عبد القادر جیلانی دے والد گرامی رحمت اللہ علیہ نے ادھا سیب کھادا تے ضمیر نے گوارا ہی نہ کیتا کہ بھئی ادھا کیوں کھادا تم، جا کے جنہ دا سیب کھادا ہی مالکاں کول معافی مانگ جا کے،
تے دریا دے کنارے تے چل دے نا ایک دیکھیا کہ باغ دیاں ٹہنیاں دریا دے اندر لٹکیاں ہوئیاں تے پوچھیا بھئی اس باغ دا مالک کون ہے؟ دسیا کہ ایک سید ہے، نام حضرت عبداللہ سومعی رحمت اللہ علیہ۔ تے دروازہ کھڑکا کے نہ جا کے باغ چمبال مالک دا بھئی میں توڑے باغ دا ادھا سیب کھا لیا تے دل دے اندر او بھی سوچن لگ پہ بھئی ادھا سیب کھاتے لیا ہے، ادھے سیب واسے بندہ معافی منگن آیا، ایڈا نے ایک بندہ معافی کو نہیں، شرطانے ہو پوریاں کھنیاں پہنیاں، حضور شرطاں کی رہیاں نے فرمایا پہلی شرط اے وے کہ میرے باغ دا ادھا سیب کھاتا ہے تے 12 سال اس باغ دی کاشتکاری کرنی پوے گی، دیکھ بھال کرنی پوے گی، باغ نو پانی لانا پوے گا، خیال رکھنا پوے گا۔ کریم آقا علیہ السلام جو غلاموں کریم آقا علیہ السلام دے طریقے اپنان والے ہو، ذرا غور کرو ساڑھی زندگی کے ہو جی، اونا دی زندگی کے ہو جی، ادھا سیب کھا کے بھی جا کے معافی نہیں ملی، صرف 12 سال ڈیوٹی کرنی پوے گی۔ ٹھیک ہے حضور میں ڈیوٹی کرانگا، 12 سال گزر گئے۔ اے مقام ولایت ایڈا آسان نہیں ملے جاندہ کہ بندہ کہے میں نماز بھی پڑھنا، تہجد بھی، روزے بھی رکھنا، پھر میریاں دعاواں قبول نہیں ہوندیاں۔ کدی غور تے کر، حضرت سیدنا ابو بکر صدیق فرماندے نے اللہ کسے بندے اپنے نو تکلیف دے اندر دیکھنا برداشت نہیں کردہ، 100 دے اندروں ایک تکلیف بندے دے اللہ دی طرفوں آوے گی تے 99 تکلیفہ بندے دی اپنی وجہ تو آن گیاں۔ کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر ایک غلام آئے، یا رسول اللہ کے صحابی نماز پڑھ دینے چلے جان دینے، دعا بھی نہیں نال مانگ دے۔ کریم آقا علیہ السلام نے فرمایا کل آئے تو بلا لینا، کھڑے کر لینا، کھڑیا کر لیا۔ میرے آقا فرمایا نماز پڑھ کے دعا بھی نہیں نال مانگ تے چلا جانا۔ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو انہوں پتہ ہے موسم ہواواں دا فضا دا موسم ہے، میرے گھر دے نال ایک یہودی دا گھر ہے، او دے گھر دے اندر کھجور دا درخت لگا ہے تے کھجور دیا ہواواں چل دیاں تے کھجوراں ڈگ جاندیاں میرے گھر دے اندر، میں جلدی نال جانا وا جا کے او کھجوراں او دے گھر دے اندر دے دینا وا کیتے میرے بچے نہ کھا لین او رزق، اینا رزق حلال تلاش کر دیتے توسا تے میں 80-20 روپے دی مونگ پھلی لینی ہوئے تے 30 روپے دی کھڑے ہو کے کھا لئی دی ہوتے، اسی جناب پوچھ دے بھی کوئی نہیں تے جا کے اصول تے وے طریقہ تے وے اگر کسے دکاندار دے کول کوئی سودا لینا ہوئے تے جیرا سودا اپنا خریدیا او دے اندروں چیک کیتا جائے، جدو رزق حلال اندر جاوے گا پھر عبادت کریں گا، عبادت دی لذت بھی آئے گی، روزہ رکھیں گا سکون بھی ہوئے گا، پھر او رزق حلال اگر تو اولاد نو کھلائیں گا تے اولاد ضرور تیری فرما بردار بنے گی۔ مگر اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے، کیا بتاؤں درد کہاں ہوتا ہے، کوئی ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے۔ ماں باپ دے نال جھوٹ اسی بول لینے، کاروبار دے نال اسی نماز ایسا کو نہیں پڑھنی، چہرے ساڑھے دیکھے جاؤ، اسی گہران دا طریقہ اپنا کے گہران کے چہرے بنا لیتے، ساڑھے دعوے اے نے کہ اسی غلام مصطفیٰ ماں، آؤ دیکھو جیرے غلام مصطفیٰ نے تے اللہ نے مقام کے ہو جا دیتا ہے، ادھا سیب کھا کے معافی منگن چلے گئے تے معافی کو نہیں ملی، کہہ سکتے سن بھئی میں تے ادھا سیب کھاتا ہے جیرا جرمانہ او برو، لیکن نہیں 12 سال کیونکہ مالک دی اجازت تو بغیر کھاتا ہے، 12 سال باغ دی نگہبانی کی تھی، 12 سال گزرن تو بعد حضور ہون معافی فرمایا نہیں، باغ دے اندروں کوئی سیب لے کے آؤ میں کھا کے چیک کرنا ہے، غوث پاک دے والدے گرامی گئے باغ دے اندروں چند سیب اتارے تے لے کے آئے، حضرت عبداللہ 100 مہینوں دیتا، حضور ہے کھاؤ سیب، آپ نے کھادا ایک سیب کھٹا نکلیا، پھر کھادا پھر ایک سیب میٹھا نکلیا، آپ نے فرمایا 12 سال نگہبانی کی تھی تے ہجے تک پتہ کو نہیں چلیا کھٹا کی رہا تے میٹھا کی رہا تے نیک سننا تے کہنے لگے حضور ہجے تے ادھا کھادا ہے ایدی نہیں معافی مل دی تے جے میں اور بغیر اجازت کھا لوں گا تو پتہ نہیں میرا کی بنے گا، دل ہی نہیں منیا میں اور کھا لوں،
حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دی ہمشیرہ آپ دے کول بیٹا لے کے آ گئی، حضور میرے بیٹے دی تربیت تو سا فرمانی۔ آپ نے فرمایا ٹھیک ہے رکھ جاؤ تے آپ نے فرمایا بیٹا تیری ڈیوٹی لنگر کھانے تے لنگر تقسیم کرنا ہے۔ تے 6 سال گزرن تو بعد ہمشیرہ آئی بابا فرید الدین دی تے دیکھیا بیٹے دا حال تے سکیاں ہڈیاں تے کہنے لگی کہ ویرا میں تے تیرے کو چھڑ کے گئی سا، چل میرا پتر تے جوان بھی ہوئے گا تے پلے گا بھی۔ آپ بابا فرید الدین نے بلا لیا، فرمایا بیٹا ادھر آئے نا تو تیری صحت ہو جی کیویں ہوگی، لنگر تے تیری ڈیوٹی ہے تے کھاندا کیوں نہیں؟ عرض کی تھی حضور تسا مینوں ونڈن تے لایا سی، کھان واسطے نہیں سی لایا۔ اگر تسا مینوں کھان واسطے لگایا ہوندا تے میری بھی اج صحت بنی ہوندی، مگر رزق حلال بغیر اجازت نہیں۔ اسی کنا کھا جانے کدی سوچیا ہی کوئی نہیں، غریباں دا مال اسی کھا لئیے، یتیماں دا مال اسی کھا لئیے، بیوہ عورتاں دا مال اسی کھا لئیے، پھر کہنے ہیں ساڑیاں عبادتاں تے لذت ہی کوئی نہیں، پتر نیک کوئی نہیں۔ کیویں پتر نیک ہونگے؟ ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا۔ فرمایا کسے یتیم دے مال دا ایک لقمہ بھی پیٹ دے اندر گیا او بھی جہنم دا ایندھن بنے گا۔ کدی کھانا گیا سی سوچیا؟ لکھاں روپیے ہزاراں روپیے کھا کے ڈکار بھی نہیں کدی ماریا۔ تے غوث پاک رحمت اللہ علیہ دے والد گرامی دی سیرت ویکھو بھئی، سبق اختیار کرو کہ اس بزرگاں نے سیب کھا کے معافی منگن چلے گئے تے 12 سال ڈیوٹی کی تھی تے پھر نہ معافی ملی، حضور اور حکم۔ حضرت عبداللہ سومئی رحمت اللہ علیہ نے فرمایا ایک میری بیٹی ہے لنگلی ہے لنگری ہے، اکھاں تو دیکھ نہیں سکتی، پیرا تو چل نہیں سکتی، کنا تو سن نہیں سکتی۔ فرمایا او لولی ہے بہری ہے اندھی ہے، او دے نال تینوں شادی کرنی پوے گی، حضور پھر معافی مل جاوے گی۔ حضرت غوث پاک رحمت اللہ علیہ دے والد گرامی کہنے لگے حضور پھر معافی مل جاوے گی؟ ہاں معافی مل جاوے گی۔ نکاح کر لے آئے، نکاح کرن تو بعد عزیزان گرامی القدر رات حجرہ عروسی دے اندر گئے، دیکھیا کہ ایک نوجوان لڑکی ہے، بہت ہی خوبصورت ہے، بہت ہی اعلیٰ صورت ہے۔ آپ نے دیکھیا آنکھاں تو بھی دیکھ دیئے، ہاتھ بھی موجود نے، پیر بھی موجود نے۔ حضرت ابو موسیٰ صالح جنگی دوست باہرے آگے آکے عرض کرنے لگے حضور والا تو ساتھ کیا سی؟ او لنگری ہے لولی ہے بہری ہے اندھی ہے، مگر ہوتے سن دی بھی ہے، کھاندی بھی ہے، پیندی بھی ہے، دیکھ بھی سکتی ہے۔ حضرت عبداللہ سومئی رحمت اللہ علیہ نے فرمایا اس واسطے تینوں میں کیا سی کہ میری بیٹی نے آج تک کسے غیر محرم نو نہیں ویکھیا، میری بیٹی نے آج تک کسے غیر گانے نہیں سنے، میری بیٹی کسے غیر وال قدم بھی نہیں چلایا، میری بیٹی یوں ہی کر دی رہی ہے جو اللہ دا حکم ہے، مدینے والے دا حکم ہے۔ مسلمانوں غور کرو، جدو باپ ہو جائے ہوئے گا، ماں ہو جی ہوئے گی، پتر بھی غوث پاک پیدا ہوندہ۔ جدو ماں باپ ہو جے ہونگے، غیرانو نہ ویکھے ہونگے، اج دیاں بچیاں دیکھ کے مسلمانی شرماندی ہے کہ شادیاں بیاواں تے اے بیٹی جنہوں قبر دے اندر اتارن تک دوپٹہ اتارن دی اجازت نہیں، او شادیاں دے اندر بغیر برقعے تو بغیر لباس تو ادھے بازو پا کے تے ناخن ودا کے تے بال کٹوا کے شادیاں تے آن تے اے مسلمانہ دیاں عورتاں تے پھر کہو اولادہ نیک پیدا کوئی نہیں ہوندیاں۔ ایک چٹے سوٹ نو داغ لگ جائے نا تے بندہ دیکھن والے نو دوروں نظر آ جاندہ کہ بھئی اے دے سوٹ تے داغ لگے ہے، قیامت دے دہارے کی لے کے جاویں گا اپنے رب دی بارگاہ دے اندر منہ؟ جدو تیری بچپن دیکھو او بھی گناہاں دے اندر، جوانی دیکھو او بھی گناہاں دے اندر، بریپا دیکھو تے او بھی گناہاں دے اندر، کی منہ لے کے جاویں گے اپنے رب دی بارگاہ دے اندر؟ اے سمجھ آئی نا عارف کھری رحمت اللہ علیہ نو؟ تے عارف کھری رحمت اللہ علیہ فرمایا چٹی چادر
اے عملاں والی داغ نہ لاویں جنیا پھر کہیں گا روز حشر نو ہائے ربا کی بنے اج دی زندگی اپنی مرضی دے نال گزارن والے مسلمان ذرا غور کر کسے دی بیٹی نو باہر نکل دیاں دیکھ کے اپنے گھر دے اندر بھی غور کر میرے گھر دے اندر ماں بہن بھی موجود ہے کسے دی بیٹی نو ویکھن لگے ذرا اپنی بیٹی وال بھی دھیان کر تینوں سمجھ آ جاوے گی پھر تینوں حشر دے دیارے شرمندگی نہیں ہونی پوے گی ورنہ یار فکری رحمت اللہ علیہ نے فرمایا قیامت دے دیارے جدوئی دوسری امتاں دے نامہ اعمال کھلن گے کہ او امتاں اے گناہ کر دیا رہیاں تیرے اندر بھی وہی نامہ اعمال گناہ دے کھلے تے تو کی کہیں گا پھر میرے مصطفیٰ نے اگر کہہ دیتا مولا اے میری امت کوئی نہیں پھر کی جواب دویں گا تیری قدی مسلمانیت رہ جاوے گی عرف کری رحمت اللہ علیہ فرمایا اوس دیارے آ کرتے مغروری نکل جاوے گی تیری جد کے آ نبی سرور اے نہیں امت میری کدی گناہ کرنا گیا سوچیا کہ قیامت دے دیارے میں مصطفیٰ دی بارگاہ چ منہ دکھاواں گا تے کی کہاں گا یا رسول اللہ اے میں تو اڈا امت یہ ہو جے کام کردا رہا اے ہو جی زندگی گزار کے آیا مسلمان سمجھدا کہ میری زندگی کوٹھیاں دے نال بڑی اعلیٰ زندگی ہے تے مینوں رب نے بڑا پسند کیتا ہویا تے مینوں کوٹھیاں دیتیاں تے دولت انہی نال نوازیا یاد رکھیا جے دولت دے نال نہیں رب پیار کیتا کدی حضرت غوث پاک دی سیرت سن کے اپنے زندگی دا مشن بناؤ تو کہیں میرے کول گڈیاں نے میرے نال بڑا رب پیار کیتا تے گڈیاں دیتیاں بنگلے نے میرے کول اینی جائیداد تے رب نے میرے نال بڑا پیار کیتا نا رب نو تیری جائیداد دی کوئی ضرورت کوئی نہیں تو ساری زندگی کہندا رہا میرے نال رب نے پیار کیتا مینوں اینا کچھ دے دیتا نا اے دے نال پیار ہی رب کوئی نہیں کیتا عرض کی تھی یا اللہ تو کدے نال پیار کرنا ہے اللہ فرمایا زندگی تے قرآن پڑھ کے دیکھ اسی تے پوری سال دے اندر قرآن نہیں پڑھے غور کرو اپنی زندگی دے وال انگلش دیاں کتاباں سی چٹ لینے بستے اٹھا لینے انہاں اپنا وزن نہیں ہوندہ جنہیں وزنی بستے اسی اٹھا لینے تو قرآن دے اسی نیرے نہیں لگ دے قرآن اسی کدی جھاڑ کے صاف نہیں کیتا یار اے دے ہوتے بھی مٹی پئی کنیاں کے بیٹیاں دے نکاح ہوئے نے تے باپ نے تربیت کی تھی بھئی اگلے گھر جا کے قرآن پڑھیا کر نماز پڑھیا کر جدو ماں باپ ہو جے اج دے باپ بھی نہ ٹائم سے اٹھن 9-10 بجے تے باپ اٹھن تے پتر نماز پڑھن گے فجر دی دیوے دے اندر پانی ڈالیے تے دیوہ بل جائے گا جے تیل جا ڈالیے تے سیبان دے درخت نو کدی انگور لگے رزق حلال تلاش کر بندیا عزت رسول والا حضور دی غلامی چاہ تینوں سارا کچھ پتہ لگ جائے گا رب کیدے نال پیار کر دے تیریاں گڈیاں تے کوٹھیاں تے جائیداداں نال رب کوئی پیار نہیں کردا کیدے پیچھے اسی دو لگانے صبح تے لے کے شام تک ایک گڈی بن جائے ایک کوٹھی بن جائے اے دے نال تے رب پیار ہی نہیں کیتا عرض کی تھی یا اللہ تو کیدے نال پیار کرنا اللہ فرمایا قرآن پڑھ کے دیکھ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ اللہ فرمایا میں نو اپنے رسول دے اسوہ حسن البرا پیارے اج لوگ کہندے نے میری زندگی بادشاہ دی زندگی ورگی ہو جائے میری زندگی ایم پی اے دی زندگی ورگی ہو جائے او دے کول بھی بریاں کوٹھیاں تے کارانے میری زندگی اج فلانے لیڈر دی طرح ہو جائے او دے کول بھی بڑا معلومات آئے اللہ فرمایا میں نو سونا نہیں لگدا عرض کی تھی یا اللہ تینوں کیرا بندہ سونا لگدا ہے فرمایا جدا اٹھنا میرے نبی ورگا ہو جائے جدا بیٹھنا میرے نبی ورگا ہو جائے جدا
جدا کھانا میرے نبی ورگا ہو جائے، جدا چلنا میرے نبی ورگا ہو جائے، جدی زندگی دا لمحہ لمحہ میرے نبی ورگا ہو جائے۔ فرمایا تو میرے نبی ورگا بن جا، رب نو اپنے نبی نال بڑا پیاری، جدا نبی ورگا ہو جاوے گا رب اور بھی بڑا پیار کرے گا، رب او دے نال بھی بڑا پیار کرے گا۔ ذرا غور کرو اپنی زندگی دے معیار والا سی، مسلمان کا دے مسلمان رہ گئے؟ دھوکہ چھوڑ دیتا سی، فراڈ چھوڑ دیتا، غیبت چھوڑ دیتی، ہیرا پھیری چھوڑ دیتی، نجائز قبضے کرنے چھوڑ دیتے۔ کریم آقا علیہ السلام نے فرمایا صحابہ دسو غریب آدمی کون ہے، مفلس کون ہے؟ صحابہ عرض کی تھی یا رسول اللہ جدو کول مال و دولت نہ ہوئے وہ غریب ہی ہے۔ فرمایا نہیں، وہ غریب کوئی نہیں، غریب وہ آدمی ہے، مفلس وہ آدمی جدو قیامت دے دہارے نیکیاں دے پلڑے ہون گے مگر انہوں پھر بھی امید نہ ہوئے گی کہ میں بخشیا جاواں گا۔ عرض کی تھی یا رسول اللہ ایک ہی میں پتا۔ کریم آقا علیہ السلام نے فرمایا نیکیاں دے پلڑے تے ہون گے مگر کسے دا حق ماریا ہوئے گا، قیامت دے دیارے او دا حق دین واسے انہوں نیکیاں دینیاں پہن گیا، اپنیاں نیکیاں دے دوے گا، پھر گنت او دے کل نیکیاں دے کے پھر جہنم دا ایندھن بن جاوے گا۔ کدی غور کیتی ہے اسی اپنی زندگی تے اسی کہنے ساڑھے گھر پتر گو سے پاک پیدا ہوئے، پتر بڑا نیک پیدا ہوئے، نا یہ زندگی دا معیار ہی کوئی نہیں۔ غوث پاک دے والد گرامی دی سیرت پڑھ کے دیکھو، 11ویں صرف لنگر کھا لینا 11ویں دا نام نہیں، غوث پاک دی سیرت اپنانا 11ویں دا نام ہے۔ اسی صرف لنگر تے سننی ہلے ہی لنگر واسطے، ایسی گفتگو میں میک تے ویڈیو دے ہوتے اوپن نہیں ہو گفتگو کردہ پیا، مگر خیال کرو مسلمانوں اپنی زندگی دا معیار دیکھو، تیری میری زندگی کا دے واسطے اسی کلمہ پڑھ کے کی کرنے یا اللہ اسی حقیقت تینوں ہی رب مننا گے۔ تے رب کدی جھوٹ بولے، نبی نے کدی جھوٹ بولے، فرشتیاں کدی جھوٹ بولے؟ تیری میری گل ہی انی دیر تک پوری نہ ہوئے جنی دیر تک جھوٹ ہی نہ بولیے۔ اے ایسی مسلمان ڈرو خدا سے ہوش کرو، مکر و ریا سے کام نہ لو، یا اسلام پہ چلنا سیکھو یا اسلام کا نام نہ لو۔ مسلمان ہے تو مسلمان بن کے دکھا، کلمہ پڑھنے تو کلمے دا پیرا دے کے دکھا۔ قیامت دے دہارے جدو مصطفیٰ دی بارگاہ چاہمیں تے رب دی بارگاہ چاہمیں پھر ادو گوسے پی آکھنا او دیکھو میرا منگتا آ رہا جے، میرا غلام آ رہا جے۔ داتا علی اجویری رحمت اللہ علیہ کہنا دیکھو آ رہا جے۔ لنگر گوس پاک دے کھانے، لنگر گوس پاک دے کھانے تے کام ساڑھے چھ گہرہ والے، لباس اسی پانا تے گہرہ والا پا لینا۔ سکولہ دے اندر تربیت کی ہے جی دسو، اسی سکولہ وہاں سے کی کچھ نہیں کر دے، اپنے بچیاں نو جوتی لے کے دینے بوٹ، سکول والے کہن وردی لے کے دینے، اسی ٹائی تک تے دستانیاں تک سکول دے لے کے دینے۔ کدی اپنے بچیاں نو قرآن آستے بھی اسی انہی تربیت کی تھی، وہ بھی اسی ستے پہ اٹھا کے کرنے جا کے مسجد دے اندر منہ دھویں جا کے، جے ہو جائے ستا اٹھے ہوندہ ہو جائے جا کے جا بھئی کپڑے ڈالا اپنی مرضی دے تے جا کے مسجد دے اندر نماز پڑھ کے آ۔ کیویں عبادت فائدہ دوے؟ عبادت ادو ہی فائدہ دوے گی جدو مصطفیٰ کریم علیہ السلام دی غلامی دے اندر زندگی گزرے گی، ادو اولاد بھی فرما بردار ہو جاوے گی جدو تیری زندگی مصطفیٰ دی غلامی دے اندر ہو جاوے گی۔ اج تحیہ کر لائے، عقیدہ بنا لائے کہ میں زندگی دے اندر جھوٹ نہیں بولاں گا۔ کیونکہ اللہ نے فرمایا فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ، جھوٹیاں تے رب دی لعنت صبح تو لے کے شام تک کاروبار چ جھوٹ بول کے پھر کمیں کہ میرے رزق چ برکت نہیں۔ اپنی زندگی دا معیار بنا لا حضور دی غلامی۔ مسلمان کامیاب زندگی ہو دی ہو، امام حسین دی زندگی کامیاب ہے کہ نہیں بھئی ہے؟ اور بابا فرید دی زندگی کامیاب ہے کہ نہیں؟ داتا علی اجویری دی زندگی کامیاب ہے کہ نہیں؟ جے میں کہاں اج دے مجدد حضرت مولانا خادم حسین رضوی دی کامیاب زندگی ہے کہ نہیں؟ کیوں؟ اس واسطے کہ انہاں حضور دی غلامی کی زندگی گزاری۔ اج بھی بن جا میرے مصطفیٰ دا غلام، چہرہ سجالا میرے مصطفیٰ ورگا، داری سجالا، قبر دے اندر فرشتے کہنوئے تیری نیکیاں کدھر؟ مصطفیٰ آکے کہنوئے دیا نیکیاں کی کرنیاں؟ دیکھو تے سے جنہیں چہرہ بھی اپنا میرے تو بغیر نہیں بنایا، دیا نیکیاں بعد دے اندر کھولے آجے نام آئے۔ اپنا چہرہ تے بنا، تیرا میرا چہرہ گہرہ ورگا،
تیری میری سوچ 11 ورگی 300 روپیہ اسی کیبل دا دے لیے تے 500 نیٹ دا دے دئیے 1000 روپیہ اپنی ذات دے لا دیے تے مہینے تو بعد 100 روپیہ یا 10-20 روپیہ دے کے مسجد دا تے اسی احسان لا دینے کیوں اے مسجد دیکھ تیرے نال کنا پیار کر دی کلین تینوں دوے نماز واسطے اے سی تینوں دوے پکھے تینوں دوے نماز واسطے گرم پانی تینوں ملے اینا پیار ہور کسے بھی کرنا نہیں جنہ مسجد تیرے نال کر دی مر جاویں تے 4 پائی بھی گھر والے نہیں دیں دے او بھی مسجد دیں دی ہے او بھی مسجد دیں دی تے اسی دے بدلے چکی دینے بھئی مسجد نو 10 روپیے 100 روپیہ ایک ٹائم دی روٹی نہیں بندہ انہیں دی کھاندا جنہ اسی مسجد چ دے کے احسان لا دیں وہ اسی تے 100 روپیہ دیتا زندگی دے اندر غور کرو کہ اسی مسلمان کا دے مسلمان ہاں حقیقت دے طور تے مسلمان بن جا کریم آقا علیہ السلام دی غلامی دے اندر زندگی اپنا لے اللہ تعالیٰ تینوں دنیا چ بھی باغ لائے گا قبر و حشر چ بھی باغ لگا دوے گا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین